بڑی مہنگائی اے، بہت مہنگائی اے، اینا اگ لگی کھڑی اے۔ ابا جی۔ جی بیٹا۔ میرا نا جی ایس واری نا بڑا دل اے، مینوں شوق اے کہ آپاں وی نا اللہ تعالیٰ دی راہ دے وچ بکرے دی قربانی کریے۔ میرے سارے بیلیاں دے گھر نا بکرے دی قربانی ہوندی اے تے اوہ نا مینوں ابا جیڈاں کردے نیں۔ اچھا۔ ہاں جی، تے تسی نا اک بکرا لیاؤ سوہنا جیہا، آپاں وی نا اللہ تعالیٰ دی راہ دے وچ اوہنوں قربان کراں گے۔ یار نا ضیاء، میرے کول ہے کوئی 30 کو ہزار روپیہ، میں جوڑ جمع کردا رہیا۔ میرا آودا ای بڑا دل ہا بھئی نا آپاں وی قربانی چ حصہ لئیے۔ میں مڑ نکلنا، جے کوئی جانور بن گیا تاں، ہیں؟ جی ٹھیک اے، کرو پتہ۔ مڑ آودی ماں نوں دس دیویں بھئی ابا اک واری نکلیا اے تے واپس آ تے روٹی کھاسی تے بکرا لون گیا اے، ہیں؟ جی ٹھیک اے۔ چنگا۔ السلام علیکم بھراؤ۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ جی الحمدللہ، اللہ پاک دا شکر اے۔ یار، کوئی قربانی والا بکرا وکاؤ نہیں نگاہ چ؟ بکرا، بکرا عامر کول کھلوتا اے جی، عامر لشاری کول۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ عامر دا ہن پچھ لواں؟ ہاں جی، عامر دا پچھ لواں جی، پنڈ چ جا کے نا۔ ہاں جی۔ چلو، ٹھیک اے۔ مہربانی، شکریہ۔ ضیاء، اسی قربانی تے بکرا کرنا اے، ساڈے گھر شاپر لے تے آ جاویں گوشت لے۔ اسی ایس واری آپ بکرا کراں گے۔ تسی گلاں ای کرن جوگے نہ، تہاڈی اوقات اے بکرا لون والی، ایویں۔ چنگا، دسیں فیر۔ ایس واری آوے گا ساڈا بکرا، میرا ابا وی لے تے آسی تے میں تینوں وکھاواں گا ای۔ او ویکھ لویں، آوے گا، پکا بکرا آوے گا میرا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ عامر صاحب؟ ہاں جی، میں عامر ہاں۔ پچھ پئی اے، تہاڈے کول بکرا وکاؤ اے، آ اے؟ ہاں جی، ایہو اے، ویکھ لو۔ ہاں، ویکھ لیا، ماشاءاللہ سوہنا اے۔ تے کی ڈیمانڈ اے ایندی؟ ایہہ جی 70,000 دا بکرا اے۔ 70,000 دا اے؟ جی بھائی۔ میرے کولے تاں یار 30,000 روپیہ اے۔ بال ضد کیتی کھڑا اے، اوہنوں بڑا شوق اے، اوہ آہندا اے ابا قربانی کریے۔ تے تے توں بال دی ضد پروں قربانی کردا پیا میاں؟ نہیں، بال نوں شوق اے، اوہ آہندا اے، میں وی سوچیا یار اللہ دی راہ تے کرنی چاہیدی قربانی۔ تے ایہہ بکرا میرا 70,000 دا اے، توں مل نہ گال میاں میرا۔ یار میں نہیں مل لایا، میں تینوں ایہہ نہیں آکھیا مینوں 30 چ دے چا میاں، توں غصہ کرنا اے۔ میں تے تینوں اک آودا دسیا بھئی میری پج 30,000 دی اے، میں تینوں آودی پج دسی اے۔ تیرے چھوہر دے شوق پچھے میاں میں آودا بکرا ایویں نہیں تینوں دینا۔ کوئی آودا کم کر ہور جا تے، یا کوئی 30 والا بھال۔ قربانیاں ایویں ہوندیاں نیں میاں، آخری دینہہ پئے چلدے نیں، توں میرا الٹا بکرے دا معذرت یار، معذرت۔ ریٹ گالدا پیا یار۔ آ غصہ نہ ہو، معذرت میاں۔ غریب وی پنڈاں چ ای ہوندے نیں، معذرت۔ میں تینوں اک دسیا بھئی میرے کولے 30,000 اے، میں تینوں ایہہ نہیں آکھیا بھئی تیرا بکرا 30,000 دا، اللہ کرے تیرا لکھ دا وک جاوے۔ بس، ہن ابا آون والا اے قربانی دا جانور لے کے۔ تے مڑ اسی وی اللہ تعالیٰ دی راہ دے وچ جانور قربان کراں گے۔ تے میں آودے بیلیاں نوں وی وکھاواں گا جا تے آودا بکرا، تے اوہنوں چراساں وی، مزہ آ جاسی۔ کیویں آودے آپ نال گلاں کیتی جانا ایں؟ ابا جی، کیویں تسی خالی ہتھ ای آ گئے جی؟ یار، خالی ہتھ نہ آندا تاں ہور کی کردا؟ جدھر وی جانا، اگوں ریٹ ای اینے نیں بھئی سن تے ای ڈر لگن لگ پیندا اے۔ اوہ بکرے دی پچھ پئی اے، اوہنے 70,000 مالک نے منگیا۔ لو جی، ہن 70,000 تاں تہاڈے کول آ ای کونی۔ ہر واری دی طرح ایویں ای ہوندا اے۔ ہر واری تسی جاندے نیں آ تے مڑ دلاسا دے دیندے نیں بھئی اتلی واری سہی۔ ہر واری دا تہاڈا ڈرامہ بنیا کھڑا اے۔ مینوں بڑا شوق اے بھئی بکرا قربان کریے، لیکن ہر واری رہ جاندا اے ساڈا۔ میں آ چلی گھر چھڈ کے۔ او کدھر جاندا پیا؟ اراں آ جا، ہن ایویں جاندا پیا۔ میں نہیں رہنا۔ غریب بندے آں بھئی ہن نہیں ہیگا 70,000 تے کتھوں لیائیے؟ میں گیاں تاں رلدا پھریاں، پچھدا پھریاں۔ اگوں ریٹ ای اینے نیں بھئی اوہ 30,000 تے کسے پاسے ای نہیں پورا آندا۔ ایہہ ہن پتہ نہیں کدھر گیا۔ ایس واری وی نہیں اسی جانور قربان کرنا اللہ دی راہ دے وچ۔ میرا ہر واری بڑا دل کردا اے بھئی اللہ دی راہ دے وچ جانور قربان کریے۔ ابے نوں آکھنا وی ہاں، لیکن ہر واری اسی رہ جانے آں۔ جانور نہیں قربان ہوندا پیا۔ ایہہ غریبی لئی کھڑی اے سانوں، تاں اصلوں ای ذلیل ہوئے کھڑے آں۔ بیلیاں دے وچ جاون جوگے ای نہیں رہیاں۔ او ضیاء، کیویں بڑا پریشان بیٹھا ایں؟ چاچا، تینوں کی دسیے، میرا ایس واری نا بڑا دل سی، مینوں شوق سی کہ اللہ تعالیٰ دی راہ دے وچ نا اسی وی ایس واری جانور قربان کرنا اے، پر اسی غریب بندے آں۔ ابا گیا سی جانور لین، اگوں وپاری نے 70,000 روپیہ منگیا تے ساڈے کولے 30,000 روپیہ سی۔ ابا واپس ہٹ آیا اے۔ ساڈے مقدراں دے وچ کدوں ہے بھئی اسی اللہ تعالیٰ دی راہ دے وچ جانور قربان کریے؟ اشرف بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی میاں صاحب، ہور منشی صاحب؟ جی بالکل ٹھیک۔ اشرف بھائی، سنیا تسی بکرا لینا ہے قربانی واسطے؟ ہاں جی، لینا تاں ہے میاں صاحب۔ بچے نوں بڑا شوق ہے بھئی اسی قربانی کریے۔ اوہدے بیلی دوست جیہڑے نیں نا جی، اوہناں دے گھراں چ قربانیاں ہوندیاں نیں، اوہ بکرے لے تے آودے پھردے ہوندے نیں۔ تے شوق تاں ہے جی، جذبہ وی ہے قربانی کرن دا۔ سانوں پتہ چلیا کہ تسی بکرا لینا ہے قربانی واسطے تے اسی وی ویچنا سی۔ اسی آکھیا تہاڈے کول ہی پتہ کر لویے۔ ایہہ تاں جی تہاڈا بکرا تاں جی مہنگا ہوسی، ساڈے کولے تاں سارا 30,000 روپیہ ہے جی۔ نہیں جی، ایہہ بکرا مہنگا کوئی نہیں، ایہہ 25,000 دا بکرا ہے صرف۔ 25,000 دا؟ ہاں جی۔ صرف جی؟ ہاں جی، 25,000 دا ہے۔ ہن تسی سانوں 25,000 دا دے دیسو جی؟ ہاں جی۔ مڑ دئیے جی پیسے؟ دے دیو جی۔ ایہہ تاں مڑ صحیح بن گیا جی، ہن تاں مڑ اسی وی قربانی کرساں۔ آہ میرے کول 30,000 ہے جی، آہ میں جی مڑ آہدا وچوں پنج کڈھ لینا۔ ٹھیک۔ تے آہ 25,000 بھاویں گن لو جی۔ نہیں نہیں، بس ٹھیک ہے، 25,000 پورا ہی ہوسی۔ آہ بکرا بس تہاڈا ہو گیا۔ ایہدا مطلب ہے ہن اسی وی قربانی کراں گے۔ ہاں جی۔ بڑی مہربانی میاں صاحب۔ کوئی گل نہیں۔ تہانوں فیر کیویں پتہ لگیا؟ بس جی، کدھروں پتہ لگ ہی گیا۔ بڑی مہربانی میاں صاحب، بڑی مہربانی۔ ٹھیک۔ او ضیاء۔ ابا! آہ بکرا لے آندا۔ واہ بھائی واہ! آپاں وی قربانی کراں گے۔ واہ! آہ پھڑ بکرا۔ میں تے بیلیاں نوں وکھا تے لیانا تے نالے اینوں چرا کے لیانا۔ اینوں چرا تے لیا، پانی وی پواویں، نہر تے لے جا، وچ نہ سٹیں نہر دے، تے آودے بیلیاں نوں وی وکھا آ۔ ٹھیک ہے، آ جاؤ میرا سوہنا بکرا، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ 5000 روپیہ وی بچ گیا، ایہدے نال آودا عید وی سوہنی مناساں، آودا لون مرچ پانی وی پورا ہو جاسی۔ یا اللہ تیرا شکر ہے، ساڈے دل دا چاء ہا، شوق ہا بھئی اس واری قربانی کرنی ہے۔ تے یا میرے مالکا، تیرا لکھ لکھ شکر ہے، توں جیہڑا نا ساڈا شوق پورا کیتا۔ تے میرے مالکا، میاں صاحب نے وی ساڈے نال بڑا تعاون کیتا بھئی سانوں مناسب قیمت تے بکرا دتا ہے۔ یا اللہ، اوہناں دی وی جیہڑی ایہہ کاوش ہے، کوشش ہے، اپنی بارگاہ چ قبول فرماویں، میرے مالکا، قبول فرماویں۔ میاں صاحب، ایہہ تسی کی کیتا؟ لکھ روپے دا آپاں بکرا لیا سی، تسی 25,000 چ دے دتا، حد نہیں لا دتی جی؟ اے منشی، ایہہ گل تیری سمجھ توں باہر ہے۔ کسے دی اکھ دے وچوں اتھرو نوں صاف کر دینا اصل قربانی ہے۔ کسے دی نیک خواہشات تے اپنی خواہشات نوں قربان کر دینا اصل قربانی ہے۔ صرف جانور نوں قربان کرنا اصل قربانی نہیں ہیگی۔ سمجھ آ گئی ہے نا؟ آ گئی۔ تے اوہ اک خوددار بندہ ہے، مینوں پتہ سی کہ اوہنے پیسیاں توں بغیر میرے توں بکرا نہیں لینا۔ تے میں اوہدے توں 25,000 روپیہ اس واسطے منگیا ہے کہ اوہ آودے دل دے وچ مطمئن وی ہوسی کہ میں اینوں خریدیا ہے تے میری اوہدے واسطے مدد وی ہو جاسی۔ سمجھ آ رہی ہے نا؟